نظم ہے جی کہ حق دا صدقہ خدا نے قلم بخشی ہے، سارے آکھو تے اج حق سناواں چا میں۔ حق تے سچ دے قصیدے نوں ملہار وچ میرا دل آہدا ہے گنگناواں چا میں۔ لاہ کے میں آلی بکل نوں چہرے اتوں، آپ نوں آپ شیشہ وکھاواں چا میں۔ کوئی منے نہ منے، کوئی سنے نہ سنے، میرا حق بندا ہے حق نبھاواں چا میں۔ محترم ساتھوں اپنا پرایا متاثر ہووے، ساڈا کردار انج ہوونا چاہیدا ہے۔ واہ واہ۔ یار دے سر توں صدقہ حیاتی کرے، یار جی یار انج ہوونا چاہیدا ہے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اس گل نوں ذہن وچ رکھنا کہ یار جی یار انج ہونا چاہیدا۔ ساتھوں اپنا پرایا متاثر ہووے، ساڈا کردار انج ہونا چاہیدا ہے۔ یار دے سر توں صدقہ حیاتی کرے، یار جی یار انج ہونا چاہیدا ہے۔ یار بھیڑ اچ جو سد مارے امید تے، یار سن کے نہ آوے تے او یار نہیں۔ واہ واہ۔ یار بھیڑ اچ جو سد مارے امید تے، یار سن کے نہ آوے تے او یار نہیں۔ نہیں۔ یار نوں اوکھ وچ چھوڑ کے نس ونجے، گھر تائیں بھجدا جاوے تے او یار نہیں۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ جی۔ یار اوکھ اچ جو سد مارے امید تے، یار سن کے نہ آوے تے او یار نہیں۔ یار نوں بھیڑ وچ چھوڑ کے نس ونجے، گھر تائیں بھجدا جاوے تے او یار نہیں۔ نہیں۔ میاں جی، یار آکھے تے پتر دی گردن اتے، جے نہ چھری چلاوے تے او یار نہیں۔ واہ، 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 کیا بات۔ واہ، واہ، واہ۔ بھائی بہت شکریہ، بہت مہربانی۔ جوکھا صاحب بہت مہربانی، شکریہ۔ یار اوکھ اچ جو سد مارے امید تے، یار سن کے نہ آوے تے او یار نہیں۔ یار نوں بھیڑ وچ چھوڑ کے نس ونجے، گھر تائیں بھجدا جاوے تے او یار نہیں۔ یار آکھے تے پتر دی گردن اتے، واہ۔ جے نہ چھری چلاوے تے او یار نہیں۔ یار دا خیر خواہ یار دی آل تے، لکھاں ظلم وساوے تے او یار نہیں۔ گل دسا تیرے ایمان تے رہ گئی، صاحب دستار انج ہوونا چاہیدا۔ واہ، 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 واہ۔ یار دے سر توں صدقہ حیاتی کرے، یار جی یار انج ہوونا چاہیدا۔ واہ، واہ۔ مسدس میں پڑھدا پیا، میری اس نظم دا جوگ مسدس۔ چھ مصرعے ہن، چھ مصرعیاں تے پوری توجہ کرنی۔ یار جی یار انج ہوونا چاہیدا ہے۔ مسدس میاں جی، خصوصی التماس ہے، منت ہے، ترلا ہے، پوری توجہ نال سننا تے اور اپراں تہاڈی سماعت دا منتظر نہ ہوئے، مہربانی کرنی ہے۔ یار جی یار انج ہوونا چاہیدا ہے۔ یار یاری دا حق ہے تے حق بندا ہے، یار حکم سنائے یار سی نہ کرے۔ واہ واہ۔ جی، جی۔ واہ جی واہ۔ واہ واہ۔ یار یاری دا حق ہے تے حق بندا ہے، یار حکم سنائے یار سی نہ کرے۔ یار آکھے امن چین سکھ چھوڑ دے، یار وطن چھڑائے یار سی نہ کرے۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ واہ، واہ، واہ۔ یار یاری دا حق ہے تے حق بندا ہے۔ یار یاری دا حق ہے تے حق بندا ہے، یار حکم سنائے یار سی نہ کرے۔ یار آکھے امن چین سکھ چھوڑ دے، یار وطن چھڑائے یار سی نہ کرے۔ یار دے آکھے گھر بار سب چا لٹائے، سر سجدے چ کٹائے۔ واہ۔ یار سی نہ کرے، یار سولی ٹنگائے، یار آرے چرائے، یار کھوہ ای سٹائے، یار سی نہ کرے۔ دوبارہ بابا جی، دوبارہ، دوبارہ۔ بہت شکریہ جی، بہت مہربانی رجوکا صاحب، میاں صاحب بہت شکریہ۔ دوبارہ پڑھیا۔ بھائی شکریہ۔ مزمل شاہ جی بہت شکریہ، بہت شکریہ۔ یار یاری دا حق ہے تے حق بندا ہے بھائی۔ یار یاری دا حق ہے تے حق بندا ہے۔ یار حکم سنائے یار سی نہ کرے۔ یار آکھے امن چین سکھ چھوڑ دے، یار وطن چھڑائے یار سی نہ کرے۔ یار دے آکھے گھر بار سب چا لٹائے، سر سجدے چ کٹائے، یار سی نہ کرے۔ واہ۔ یار سولی ٹنگائے، یار آرے چرائے، یار کھوہ ای سٹائے، یار سی نہ کرے۔ واہ۔ مینوں 1.25 لکھ نبی تے خدا دی قسم، یار نال پیار انج ہوونا چاہیدا۔ واہ۔ واہ۔ کیا بات ہے۔ مینوں 1.25 لکھ نبی تے خدا دی قسم، یار نال پیار انج ہوونا چاہیدا ہے۔ یار دے سر توں صدقہ حیاتی کرے، یار جی یار انج ہوونا چاہیدا ہے۔ واہ۔ بہت شکریہ۔